الصلاة والسلام على سيد الأنبياء ما كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قال الله تبارك وتعالى في مقام الآخر إنما وليكم الله ورسوله والذين آمنوا. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و حاکما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. کرم کیے کہ نظر ہم پر خدا را یا رسول اللہ. کرم کیے کہ نظر ہم پر خدا را یا رسول اللہ. کرم کیے کہ نظر ہم پر خدا را یا رسول اللہ. ہوں تمہارا میں تمہارا تمہارا یا
رسول اللہ ہوں تمہارا، میں تمہارا، تمہارا یا رسول اللہ۔ نہایت ہی واجب الاحترام معزز حاضرین و سامعین، عزیز دوستوں، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لامحدود حضور امام الانبیاء تاجدار مدینہ جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا۔ رب العالمین نے فرمایا اللہ بھی تہاڈا مددگار ہے اور اللہ دے رسول بھی تہاڈے مددگار نے۔ والذین آمنوا فرمایا ایمان والے یعنی اللہ دے ولی بھی تہاڈے مددگار نے۔ قرآن کریم دی نص تو پتہ چلیا کہ مدد اللہ کولوں بھی منگنا جائز ہے اور رب دے پیارے رسولاں کولوں بھی مدد منگنا جائز ہے اور اللہ دے مقبولان محبوب جو بندے نے انہاں کولوں بھی مدد منگنا جائز ہے۔ یہ عقیدہ عین قرآن دے مطابق ہے۔ فرمایا انما ولیکم اللہ ورسولہ، اللہ فرماتا ہے میں اللہ بھی تہاڈا مددگار ہاں، ورسولہ اور میرے رسول بھی تہاڈے مددگار نے۔ اور یاد رکھو جدو رسول مددگار نے تو پھر جڑا سارے رسولاں دا رسول بن کے آیا ہے، سارے نبیاں دا نبی جس نو اللہ نے بنا کے بھیجیا او محبوب خدا امام الانبیاء دا کی مقام ہوئے گا۔ عزیزان گرامی، دوسرے مقام تے خالق کائنات نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، فرمایا انج ایمان میرے محبوب تے لے آؤ جی میں محبوب دے صحابہ نے ایمان لے آندا ہے۔ یا اللہ کیویں منیے تیرے رسول نوں؟ تو فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، انہاں لوکاں دی طرح منو۔ انہاں لوکاں تو مراد جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات ہے، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مراد نے۔ انہاں لوکاں تو مراد حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ دی ذات ہے، اور مولا کائنات مولا مشکل کشا حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مراد نے۔ فرمایا انہاں لوکاں دی طرح منو۔ تو عزیزان گرامی انہاں کیویں منے ہیں؟ صحابہ کرام علیہ رضوان نے کیویں منے ہیں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی ذات نو؟
کلہم صحابہ کرام علیہم رضوان دا عقیدہ اے سی کہ ساڈے نبی مشکل کشا نہیں. ساڈے نبی نو اللہ نے با اختیار نبی بنایا ہے، مشکل کشا نے. تائیں تے جدوں مشکل امر آیا ہے، مشکل پیش آئیے تو فوراً در مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ول رجوع کیتا ہے. جنوں جدوں جو مشکل پیش آئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے آستانے تے حاضر ہو کے عرض کیتا، یا سیدی یا رسول اللہ، مازاغ دے کاجل والیا، ودوہا دے چہرے والیا، سونیا اے مصیبت آن پہنچیے، اے مشکل آ گئی. اور صحابہ دا مشکل ویلے در رسول تے جانا اس بات دی دلیل ہے کہ میرے مصطفیٰ دے صحابہ امام الانبیاء نو مشکل کشا مندے سن. نبی پاک امام الانبیاء نو مشکل کشا مننا، اللہ اکبر. جس طرح حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ، قربان جائیے امام الانبیاء علیہ السلام دے غلامہ دی شان تو. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ راہ جا رہے نے، جنگل دا رستہ ہے، رستے جاندے ہاں کی ویکھیا کہ سامنے ایک شیر آ گیا. جڑے لے شیر سامنے آیا تو شیر بھکھاں دا مریا ہویا، تو جدوں ویکھیا کہ میرے سامنے شکار ہے انسان دے روپ دے اندر، تو شیر نے اپنا پورا زور مار کے جمپ لیا. تو جناب سیدنا سفینہ رضی اللہ تعالی عنہ دے ول حملہ کرن واسطے جڑے لے شیر تیار ہویا نا، تو حضرت سیدنا سفینہ رضی اللہ عنہ فرمان لگے ہو کدرے شوق انہیں جو ماریا نہ جائیں، اسی لا وارث نہیں ہوں. جناب سیدنا سفینہ رضی اللہ عنہ نے فرمایا، اوہ جنگل دے شیرا ہوش کری. فرمایا اسی جنگل دے شیرا ہوش نال ذرا. فرمایا اسی لا وارث نہیں. جنگل دا شیر پوری اپنی طاقت جمع کر کے جس ویلے اس نے اپنے جمپ لے کے اٹھے آنا، تو جناب سیدنا سفینہ رضی اللہ عنہ، اللہ اکبر، قربان جاواں امام الانبیاء دے غلامہ دی شان تو. جناب سیدنا سفینہ رضی اللہ عنہ نے فرمایا، جنگل دیا شیرا ہوش نال میرے وال آویں، یاد رکھ لے میں عام نہیں، میرے آقا امام الانبیاء آئی. جناب جنگل دے شیر نو جناب سفینہ رضی اللہ عنہ فرمان لگے، فرمایا انا مولا رسول اللہ. اے جنگل دیا شیرا یاد رکھ لے میں امام الانبیاء مازاغ دے کاجل والے دا غلام، میرے مولا نبیاں دے سردار نے، مدینے دے تاجدار امام الانبیاء، میرے مالک دے وارث نے. فرمایا انا مولا رسول اللہ. فرمایا جنگل دیا شیرا خبردار، میرے والاؤں تو پہلا سوچ لویں میں کدے تے حملہ کرن لگا واں. میری نسبت امام الانبیاء دے نال ہے، میں مدینے دے تاجدار دا غلام ہوں، میں امام الانبیاء دا غلام ہاں، میں امام الانبیاء کریم آقا علیہ السلام دا نوکر ہاں. جڑے ویلے جنگل دے شیر نے یہ سنیا میں تو جناب سفینہ رضی اللہ عنہ گویا با زبان حال ہی فرمایا ہونا میں، اے جنگل دے شیرا میرے وال آن لگے آویں، ذرا ہوش کری جوش چ ماریا نہ جاویں، میں عام نہیں. یاد رکھ لے میں والا وارث نہیں، مجھے دنیا والو لوارث نہ سمجھو، مجھے دنیا والو نہ
نہ سمجھو مجھے دنیا مجھے دنیا والوں لاوارث نہ سمجھو، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث ہے میرے، پڑھیے، وارث ہے میرے وہ پیارے محمد، وارث ہے میرے پیارے محمد، وارث ہے میرے وہ پیارے، انا مولا رسول اللہ، خبردار میرے والاؤن تو پہلا سوچ لویں کدے تے حملہ کرویں، جڑا امام الانبیاء دا غلام وارث ہے میرے وہ پیارے محمد، کیوں ہے ٹوٹے دلوں کے سہارے، محمد ہے ٹوٹے، بابا سے بلند مل کے ذکر کریے، ہے ٹوٹے دلوں کے محمد ہے بیچاروں کے چارے، محمد ہے بیچاروں، کیوں اس واسطے ساڈا تے عقیدہ ہے، ہم قبر و حشر میں الپل سے گزرتے، میں قبر و حشر میں اور پل سے گزرتے لگاؤں گا تیرے میں نعرے، محمد لگاؤں گا، مل کے آواز نہ، لگاؤں گا تیرے میں نعرے، محمد ہے ٹوٹے دلوں کے، محمد وارث ہے میرے وہ پیارے، محمد وارث، فرمایا سفینہ رضی اللہ عنہ، فرمایا خبردار میرے الون لگیاں، ہوش نہ لاویں حملہ کے دیتے کرویں، میں عام نہیں، میں رسول اللہ دا غلام، کی فرمایا میں رسول اللہ دا غلام، وہ جنگل دے شیرا، خبردار میرے الون لگیاں، سوچ لویں مدوشی چ نہ ماریا جائیں، میں عام نہیں ہوں، میں نبیاں دے امام دا غلام، انا مولا رسول اللہ، فرمایا میں رسول اللہ دا غلام ہاں، تے جے حضرت سیدنا سفینہ رضی اللہ عنہ فرما دے انا مولا اللہ، میں اللہ دا بندہ ہاں، تے شیر نے کیا اکھنا سی انہیں انا مولا اسد اللہ، انا اسد اللہ، انہیں اکھنا سی انا اسد اللہ، میں اللہ دا شیر ہاں، پر یاد رکھ لے میرے نبی دے غلام تو قربان جاواں، سیدنا سفینہ رضی اللہ عنہ نے فرمایا خبردار جنگل دیا شیرا، حملہ میرے کرن لگا میرے تے، جس ویلے شیر نے انج کر کے چمپ لین لگائے، جناب سفینہ رضی اللہ عنہ بولے، فرمایا خبردار رک جا، میں رسول اللہ دا غلام ہوں، رسول اللہ دا بندہ ہوں، جڑے ویلے شیر نے سنیا، شیر نے فوری طور تے گردن جھکا لیے، وفاداری دے عالم دے اندر کیوں شیر کی ثابت کرنا چاہتا ہے، شیر نے آکھیا اے سفینہ جے تو امام الانبیاء دا غلام ہے، اسی تیرے غلام، جے تو نبیاں دے امام دا غلام ہے،
پھر اسی تیرے غلام پتا چلیا امام الانبیاء دے نام وچ اللہ نے اینی پاور رکھی ہے میرے نبی دا نام ہی مشکلاں حل کر دیندا ہے ساڈے نبی دا نام ہی مشکلاں حل کر دیندا ہے اوے جدا نام مشکلاں حل کر دے وے او ذات کنی مشکل کشا ہوے گی جدے نام وچ اللہ نے برکتاں رکھیاں نے کہ شیراں جنگل دیاں شیراں نو سمجھ آ جاندی ہے اے محمد رسول اللہ دا غلام ہے تے شیر وفاداری دے عالم دے اندر گردن جھکا لیندے نے پھر یارو مننا پوے گا میرا نبی تے بڑا وڈا مشکل کشا ہے میرے نبی دی ذات تے بڑی ورا الورا ہے عزیزان گرامی میرے نبی دا نام مشکل کشا ہے امام یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کرتے ہیں آپ فرماتے ہیں کہ ایک بی بی او دا معمول ہے کہ انہیں دنیا چ رہندیاں جدوں انہوں ڈر لگنا خوف ہونا جدوں کو پریشانی آنی اس بی بی دا معمول ہے سی کہ انہیں اکھاں تے ہاتھ رکھ کے آکھنا یا رسول اللہ کی آکھدی سی یا بولو بولو کی آندی سی یا انج اکھاں تے ہاتھ رکھ لینا تو اچھی ساری امام الانبیاء دے نا دا نعرہ مارنا زندگی گزرتی گئی ویلا بیتتا گیا دن رات پرت گئے دن رات جڑے نے پرت کے آندے گئے دن رات وچ تبدیل رات دن وچ یعنی کہ دن رات تبدیل ہوندے گئے امام یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کرتے ہیں ایک ویلا آ گیا ایک گھڑی آ گئی کہ اس بی بی دا وصال ہو گیا جڑے لے اس بی بی دا وصال ہویا تو پترا نے غسل کفن دا اہتمام کیتا غسل کفن تو بعد جنازہ پڑھ کے قبر وچ جڑے لے اتار دیتا نا قبرے اتاریا تے کچھ دیہاڑے پے تے بی بی نو خواب دے وچ ویکھدے نے کسے پتر نے ویکھیا تے پوچھدا ہے اماں سنا کی حال ہے تیرا وے بچہ میں ٹھیک ہاں نہیں اماں قبر دا عذاب قبر دے وچ معاملات فرمایا پتر کوئی گل نہیں امام یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کر دین مسلمان بھائیو پتر پوچھدا ہے اماں خواب دی اندر پوچھیا ہے اما سنا تیرا کی بیتی ہے قبر دے وچ گئی ہیں قبر دے وچ منکر نکیر بھی آندے نے قبر سنیا عذاب دا کارے قبر سنیا یا جنت دا باغ یا جہنم دا گڑا وے اما تو سنا قبر دے اندر تیری کی کفیت ہے کی حالت ہے مائی بول کے کہندی وے پترا تینوں میری عادت دا تے پتا وے جڑے ویلے دنیا چ میں ڈر جانی سا میں کی کرنی سا اما تیرا اے عمل سی آکھیا ہاں میں بیٹا یاد رکھ جدو تسی قبر وچ مینوں دفن کر کے گئے ہو تے میں کی ویکھیا دو ڈراؤنیاں شکلاں والے بندے میری قبر وچ آ گئے جڑے ویلے ڈراؤنیاں شکلاں لے کے وال زمین نال کسڑ دے پے نے ڈراؤنیاں شکلاں لے کے میری قبر وچ اترے نے وے بچہ میں ڈر گئی جدو میں ڈری اکھاں اتے ہاتھ رکھیا یاد کیتا امام الانبیاء نو میں یاد کیتا مدینے دے تاجدار نو میں کہیا ودو ہا دے چہرے والیا کرم کر دیں کرم ہو کرم یا محمد کرم ہو کرم ویلے دا کوئی پتہ نہیں جمعۃ المبارک دا پاکیزہ اجتماع دی اندر قبولیت دا کیڑا ویلا ہوئے مل کے باواز بلند پڑھ لو میرا نبی کرم فرما دے کرم ہو کرم یا محمد کرم ہو کرم کرم یا محمد رہے دو جہاں میں برم یا محمد رہے دو جہاں
بڑی وڈی دعا ہے، مل کے آہلو کرم ہو، کرم ہو، کرم یا محمد، کرم ہو، کرم ہو، کرم، کرم ہو، کرم ہو، کرم یا محمد، رہے دو جہاں میں برم یا محمد، رہے دو جہاں یا رسول اللہ۔ ایتھے بھی برم رکھے آجے، قبر وچ بھی جانا ہے سونے اوتھے بھی برم رکھ رہے، کرم ہو، کرم ہو، کرم یا محمد، رہے دو جہاں۔ مائی کہندی وے پترا جدو ڈرونیاں شکلاں والے قبر چترے میں ڈر گئی، جڑے لے میں ڈری اکھاں تے ہاتھ رکھ لیا، میں مدینے دے تاجدار نو یاد کیتا ہے، میں کیا بدعا دے چہرے والیا کرم فرما دے، اے مازاغ دے کاجل والیا مدینے دیا تاجدارا کرم فرمائی۔ بی بی اکھاں تے ہاتھ رکھے آوے، عادت پھلی نہیں، وہ عادت پکا کے لے گئیاں، بے بچہ جدو قبر وچ گئیاں تے قبر وچ منکر نکیر وے کہ میں ڈر گئی، ڈراؤنیاں شکلاں، ڈراؤنی آواز، اکھاں تے ہاتھ رکھ کے میں عرض کی تھی المدد یا رسول اللہ، المدد یا حبیب اللہ۔ اکھاں تے جڑے ویلے ہاتھ ترے آوے تے مدینے دے تاجدار نو پکارے آوے، میں آنیا المدد، المدد سرور انبیاء، المدد سرور انبیاء ضرور آکھنا تساں، المدد، المدد سر، ہاں المدد، المدد سرور انبیاء، المدد، المدد سرور انبیاء، میرا کوئی نہیں آقا تیرے سوا، میرا کوئی سوا، میرا کوئی نہیں آقا تیرے، للہ کر دو کرم صدقہ حسنین کا، للہ کر دو کرم صدقہ حسنین کا، المدد، المدد سرور، ہاں المدد، المدد سر۔ اللہ دی عزت دی قسم ہے، نہ الفاظاں چ بڑی پاور ہے، ویکھن چ شیر ہے، میں آزمایا ہے، میں گناہگار نے انہاں نو آزمایا ہے۔ جدو میں بیمار ہویا خدا دی قسم میں سوچیا کہ میرا ہن معاملہ مکمل ہو گیا ہے، حالات ایسے، رب کعبہ دی قسم ممبر نبوی تے بیٹھ کے میں خوشامد نہیں، میں اپنے نبی پاک دے کرم دی گل کرن لگا ہوں، مدینہ پاک والے جو منہ کر کے تے میں یہی پڑھنا سا، المدد، المدد سرور انبیاء، یہی کہنا سا، میرا کوئی نہیں آقا تیرے سوا، تے کرم کر دیتا سائیاں، المدد، المدد سرور انبیاء، المدد، المدد سر، المدد، المدد سرور انبیاء، میرا کوئی نہیں آقا تیرے سوا، میرا کوئی نہیں آقا، تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی، تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیارے نبی، جی رہا ہوں میں تیرے سہارے نبی، جی رہا
نبی جی رہا ہوں میں تیرے، نبی المدد المدد سرور انبیاء میرا کوئی۔ گرامی قدر ہو بی بی وڈیری عمر مائی قبر وچ آندی پترا جدو قبر چ رکھیا تے منکر نکیر ڈرونیاں شکلاں والے جڑے ویلے آئے میں اکھاں تے ہاتھ رکھ کے کہ آل مدد یا رسول اللہ۔ اما پھر کی ہویا؟ پتر پوچھدا ہے اما پھر کی ہویا؟ خواب دے اندر مائی گل سنا امام یوسف نبہانی رحمت اللہ علیہ نقل کر دے نے، فرمایا وے بچہ جڑے ویلے میں ڈر گئی اکھاں تے ہاتھ رکھ کے مدینے دے تاجدار نو یاد کیتا ہے، جدو یاد کیتا وے میں اکھاں تو ہاتھ پیچھا کیتے ویکھیا اوتھے شے کوئی نہیں۔ وے پترا اس تو بعد او دن جاوے اج دا آوے کوئی آیا ہی نہیں، قبر وچ وی نبی دا صدقہ موجاں پئی مارنی، قبر وچ وی موجاں لگیاں نے۔ اے کنوں لگدیاں نے؟ جڑا مصطفیٰ والا ہے، جڑا میرے نبی دے دردہ کمی، خدا دی قسم او دی قبر بھی موجاں دا گھر ہے، او دی قبر بھی کیوں مشکل کشا نبی نو منیا ہے، اسی کو بے اختیارے نو منن والے ہیں، تیرا ہوئے گا ساڈا نبی تے ہوئے جڑا با اختیار بن کے آیا ہے، جنہوں رب نے مشکل کشا بنا کے کلیا۔ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا، اللہ فرمایا میں بھی تہاڈا مددگار، میرے رسول بھی تیرے مددگار، میرے ولی بھی تیرے مددگار نے۔ ساڈا تے عقیدہ ہی قرآن چو ثابت ہے الحمدللہ، اہل سنت و جماعت دا عقیدہ۔ تے فرمایا صحابہ، فرمایا انج منو جویں صحابہ نے منیا مصطفیٰ کریم تے ایمان۔ یا اللہ کیویں منیے تیرے حبیب نے؟ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، انج منو جویں انہاں لوکاں منیا ہے، انہاں لوکاں تو مراد مصطفیٰ دے صحابہ نے۔ آؤ عزیزان گرامی، میرے نبی امام الانبیاء دے نام پاک دے وچ اتنیاں برکتاں نے کہ نام مصطفیٰ دا صدقہ مشکلاں حل ہوندیاں نے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بیٹی حضرت اسماء بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، آپ فرما دیا نے میرے کو ایک جبہ مبارک سی، جبہ شریف، تے آپ فرما دیا نے وہ جبہ عام نہیں سی، وہ جبہ او سی جڑا مدینے دے تاجدار پہنیا کردے سن۔ سرکار مدینہ امام الانبیاء دا جبہ مبارک پوچھیا تانوں کتھوں ملیا ہے؟ فرمایا میں اپنی ہمشیرہ سیدہ عائشہ صدیقہ کو لیا سی۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء ما زاغ دے کاجل والا نبی تے مشکل کشا ہے، میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء ما زاغ دے کاجل والے نبی دے جس میں نور نہ لگن والی ہر او چیز جدی نسبت امام الانبیاء دے نالے، یعنی پرہن مبارک، کپڑا مبارک، عصائے مبارک، اے بھی مشکل کشاوے۔ او میں عرض کر جاواں امام الانبیاء کریمہ علیہ السلام دے غلاموں حضرت اسماء بنت حضرت اسماء بنت ابی بکر صدیق رضی اللہ عنہ آپ بیان کر دیاں نے، آپ فرما دیاں نے جبہ مبارک جڑا امام الانبیاء کریم آقا علیہ السلام زیب تن فرماؤں دے سن، وہ جبہ مبارک میرے تک پہنچیا۔ میرے تو پہلا سیدہ طیبہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول سی، حضور کی کر دیاں فرمایا جدو کوئی بیمار ہو جانا وہ جبہ مبارک نو اسا پانی دے وچ پھگونا، اس پانی نو بیمار نو پلا
लाउना शफा मिल जानी। आ फरमा दियां ने जेड़े वेले सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा दा विसाल होया वे, हजरत अस्मा बिनते सिद्दीक आप फरमा दियां ने फिर जुब्बा मेरे को ले आ गया, फिर तुसा की कीता है, आओ विखाना मेरा काम है मनाउना नहीं, मैं वखाउना किताबां विचों। हजरत अस्मा बिनते सिद्दीक रज़ी अल्लाह अन्हा फरमा दियां ने ओ जुब्बा जेड़ा मेरे नबी इमामुल अंबिया पहनिया करदे सन, मेरे नबी मुस्तफा जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस जुब्बा मुबारक नू मेरे नबी मुस्तफा जाने रहमत ने पहने आवे, उस निस्बत उस जुब्बे दी उस कपड़े दी निस्बत रसूलुल्लाह दे नाल होई है। अल्लाह ने की मुकाम दिता है। जदों कोई बीमार होंदा सी हजरत अस्मा बिनते सिद्दीक फरमा दियां ने असां ओ जुब्बा पानी च पिओ के ओ पानी निचोड़ के पिलानियां सा, अल्लाह शिफा दे देंदा सी, अल्लाह शिफा दे देंदा सी। बोलो अल्लाह, अल्लाह शिफा दे देंदा सी। ओ मैं पुछना वा जिदे जिस्म नाल लगन वाला कपड़ा पानी विच भिगोया जावे, ओ पीन वाला बीमार पीवे ते शिफा मिल जावे, उस नबी दे हत्थां च किन्नी कमाल होएगा, उस नबी दे कदमां च किन्ना कमाल होएगा। ते तां ही बरेली दे ताजदार इमाम अहले सुन्नत इमाम आशिकां हजरत मौलाना शाह अहमद रज़ा खां फाज़िल बरेलवी रहमतुल्लाह अलैह आप बोले, आपने फरमाया कायनात वाले हो याद रख लो, ओ नबी पाक इमामुल अंबिया दी जात ते बड़ी वराउल वरा है। मेरा नबी किसे दे सिर ते हथ रखे बड़ी अजमत दी बात है। मेरे नबी मुस्तफा जाने रहमत इमामुल अंबिया किसे ते निगाह करम कर देन बड़ी बड़ी बहुत बड़ी बात है। सैयदी आला हजरत इमाम अहले सुन्नत फरमा गए, फरमाया जिनके कदमों का दोवन है आबे हयात, जिनके कदमों का दोवन हयात, जिनके कदमों का दोवन, जिनके कदमों का दोमन है आबे हयात, जिनके कदमों का दोमन है आबे हयात, है वो जाने मसीहा हमारा नबी, है वो जाने कोई जबान चुप न रहे, है वो जाने मसीहा, हाँ है वो जाने मसीहा हमारा नबी सबसे बाला, सबसे बाला हो आला हमारा नबी अपने मौला, नबी दोनों आलम का दूल्हा, नबी दोनों आलम का दूल्हा। फिर फरमाया जिसकी दो बूंद हैं कौसरो सलसबील, जिसकी दो बूंद हैं कौसरो सलसबील, जिसकी दो बूंद हैं कौसरो सलसबील, है वो रहमत का दरिया हमारा नबी, है वो रहमत, है वो रहमत का दरिया हमारा नबी सबसे बाला। है मदीने दे ताजदार इमामुल अंबिया दी शान, मेरे नबी मुस्तफा जाने रहमत इमामुल अंबिया दी जात वराउल वराए, मेरे मुस्तफा जाने रहमत नबी दे जिसमें नूर न लगन वाली शह हर ओ चीज मुश्किल कुशा है। पढ़ो तफसीरुल बयान अल्लामा इस्माइल हकी रहमतुल्लाह अलैह, अल्लामा इस्माइल हकी रहमतुल्लाह अलैह नकल कर देने
آپ فرماتے نے بڑا وڈا گناہگار ہوئے، بے ادب نہیں، گستاخ نہیں، بے ایمان نہیں، بڑا وڈا گناہگار ہوئے۔ کون ہوئے بڑا وڈا؟ بولو بولو، بڑا وڈا گناہگار ہوئے بندہ۔ تے امام اسماعیل، حضرت اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ نقل کر دینے، تفسیر البیان دے اندر آپ نے نقل کی، آپ فرما دینے گناہگار ہوئے، سیاہکار ہوئے، بدعمال ہوئے، مر جاوے تے قبر چ دفن کر دیتا جاوے، او دے تے عذاب دا عذاب خداوندی نازل ہوندا ہوئے، عذاب نازل ہوندا ہوئے۔ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر البیان دے اندر نقل کر دے نے گناہگار سیاہکار بدعمال ہوئے، جڑے ویلے قبر وچ دفن کیتا جاوے تے قبر پتہ لگ جاوے قبر گناہگار دیئے۔ امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی کتنے بڑے مشکل کشا نے، آؤ اج موضوعی مشکل کشا نبی ہے۔ سنو مسلمان بھائیو، ادھر جناب اسماعیل حقی رحمت اللہ علیہ نقل کر دے نے گناہگار دی قبر تے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دا آسائے مبارک یا سرکار دے جبہ مبارک دا کوئی حصہ یا سرکار مدینہ امام الانبیاء دی زلف مبارک، یعنی امام الانبیاء دے نال جڑی شہدی نسبت ہو گئی ہے، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دینے او دے وچوں کوئی بھی چیز گناہگار دی قبر تے رکھی جاوے اے جہنم دا باغ، جہنم دا گڑا قبر سی، لیکن سرکار دا تو برک رکھن دی دے ایڈی وڈی مشکل حل ہو جائے گی، قبر جنت دا باغ بن جائے گی، قبر جنت دا۔ سرکار مدینہ امام الانبیاء دے نال جڑی شاید نسبت ہے وہ بھی مشکل کشا ہے، وہ بھی مشکل کشا ہے۔ اللہ اکبر۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات ابو رافع یہودی بڑی تکلیف نے سرکار نو پہنچائی، ناؤذ باللہ، بڑا وڈا گستاخ۔ ایک دن امام الانبیاء علیہ السلام نے فرمایا بھئی صحابہ کرام نے رضوان بیٹھے، سرکار نے فرمایا کون ہے جڑا دا کلا کما کرے گا، وہ کون ہے جڑا پھٹے چاڑے اس بے ایمان نو؟ ابو رافع یہودی نو۔ سرکار دے نوکر بیٹھے تے حضرت عبداللہ بن عتیق اٹھے، عرض کیتی یا رسول اللہ ایک کام تو اڈا نوکر کرے گا۔ سونے میں کرنا ماں۔ اللہ اکبر۔ صحابہ کرام نے رضوان دا عقیدہ ویکھو ذرا۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، سونے کام میں کرنا ماں۔ تے بڑا امیر ترین سی یہ یہودی، بڑا وسیع و ریز کار، وچ باغات دیگر پودے وغیرہ ساری عیش و عشرت۔ تے جناب عبداللہ بن عتیق کسی طریقے دے گھر پہنچے، جا کے سارا منظر ویکھیا، معاملات ویکھے، ویکھ کے تے واپس لوٹے تے دل ہی دل وچ گیا میرے نبی دیا گستاخا اج تیری خیر نہیں، گستاخاں دی خیر ہے ہی نہیں، آکھیا تیری خیر نہیں۔ میرے نبی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے ہاتھ چومے جناب عبداللہ بن عتیق رضی اللہ عنہ نے آپ چل پینے، وضحا دے چہرے والے نبی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دی بارگاہ وچوں اجازت لئی، جڑے ویلے صحابی چلے نے، ہن شام دا وقت ہویا، رات دا ویلا آیا، ادھر رات دے وقت دے وچ چل پے نے، نال اپنے یاراں بیلیاں نو لے آوے۔ ہن کدھر جا رہے نے؟ گستاخ رسول نو قتل کرن واسطے جا رہے نے، گستاخ نو مارن واسطے جا رہے نے۔ اے نرمی نہیں ورتی، بلکہ صحابی نو میرے آقا نے فرمایا ہے، صحابہ دی جماعت نو فرمایا ہے، جڑا تواڈے نبی نو تکلیف پہنچا رہے آوے کون ہے جڑا اینو قتل کرے؟ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام نے ذمہ لے لیا، آکھیا سونیا میں کراں گا کیونکہ میرا ایمان ہے، ساڈا ایمان ہے وے میرے سونیا من مونیا میرے سونیا، اے میرا تن بدن
تیرے واسطے میرے سونیا، میرا تن بدن تیرے واسطے، میری سوچ وچ تیرے تذکرے، میری سوچ وچ میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا۔ ہاتھ امام الانبیاء دے چم گے تے صحابی یاندے انہیں ودوہا دے چہرے والیا، مازاغ دے کاجل والیا، اے مدینے دے الاڑیا، اس واسطے عرض کیتی ہونی ہے میرا چین تو تے قرار تو، میرا دین تو تے ایمان تو، تیرے دشمنا نل دشمنی، تیرے دشمنا نل، تیرے دشمنا نل دشمنی، میرا ہر سجن تیرے واسطے میرے سونیا۔ عرض کیتی مازاغ دے کاجل والیا میں نو واصل جہنم کرانگا۔ جڑے ویلے جناب عبداللہ بن عتیق چل پہ رات دا ویلا ہے، ابو رافع یہودی سو گیا، جناب عبداللہ بن عتیق اور دیگر جو نال نے ساتھی چلے کار اترے، جڑے ویلے کار دیوار بھلانگی کار اترے نے تے جناب عبداللہ بن عتیق جناب خنجر نال لے کے گئے نے، جڑے ویلے عبداللہ بن عتیق جڑے مکان چ ستا ہے، جس جگہ تے ستا ہے، میرے نبی دے غلام اس مقام تے پہنچ گئے، جا کے ایک چبارے اتے ستا ہویا وے، جا کے جناب عبداللہ بن عتیق نے انج کر کے خنجر جناب اودے پیڑ دے وچ اتار دیتا ہے، خنجر جڑے ویلے سینے وچ اتارے آوے، ادھر چیخ نکلی، واصل جہنم ہو گیا۔ جدو چیخ نکلی ہے جناب عبداللہ بن عتیق نے نظر ماری، کار والے تجھے جاگ پہنے، آپ جلدی جلدی اترن دی کوشش پہ کر دینے، چونکہ رات دا وقت ہے، رات دا اندھیرا وے۔ جناب عبداللہ بن عتیق آپ نے جناب سیڑھی تے توجہ نہ کی تھی کہ آخری سیڑھی آ گئی ہے، جس ویلے آپ نے قدم رکھے آوے وہ آخری سیڑھی جناب نہیں، انج کر کے زمین تے آ گئے، آپ دے وزن دے نالی آپ دی پنڈلی ٹوٹ گئی۔ جڑے لے پنڈلی ٹوٹی ہے آپ نے اپنے ساتھیاں نو فرمایا اے میری دستار اتارو، انہوں لپیٹو، جس ویلے لے کے ٹر پینے، اللہ اکبر اللہ، یار سجن ساتھی کہندے نے تینو کسے جراح کو لے جائیے، طبیب کو لے جائیے، آکھیا نا مینوں سارے طبیبان دے طبیب امام الانبیاء کو لے جاؤ، مینوں کملی والے دی بارگاہ چ لے جاؤ۔ عبداللہ بن عتیق نو حضور دی بارگاہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والے تیرے دشمن نو واصل جہنم کر آیا ماں۔ تے سرکار نے فرمایا پنڈلی سونے پنڈلی ٹوٹ گئی ہے، اس طرح ڈگیاں وزن آیا پنڈلی ٹوٹ گئی۔ کریم آقا نے فرمایا کوئی گل نہیں، اپنی لت نو ذرا سیدھیاں کر۔ جڑے ویلے لت سیدھی کیتی، میرے نبی مصطفیٰ جان رحمت نے رحمت والا ہاتھ پھیریا، رب دی عزت دی قسم ہے عبداللہ بن عتیق میرے نبی دے صحابی فرماؤ دینے، انج کر کے سرکار نے ہاتھ پھیریا وے، ید اللہ والا ہاتھ، وہ ہاتھ جس ہاتھ نو رب اپنا ہاتھ پہ آخدا ہے، ہاتھ پھیریا وے۔ جناب عبداللہ بن عتیق فرما دینے رب دی عزت دی قسم مینوں اے فرق ہی محسوس نہیں سی ہوندا کہ میری لت ٹوٹی بھی ہے، پنڈلی ٹوٹی بھی ہے کہ نہیں، بالکل شفا مل گئی، بالکل شفا مل گئی۔ کیوں نہ ملے؟ صحابہ دا ایمان اور وجدان ایسی، عقیدہ ایسی، تے رب بھی فرماتا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، انج منو جویں انہاں لوکاں نے منیا ہے۔
میرے نبی دے صحابہ نبی نو مشکل کشا من دے پینے تے تائیں تے ٹوٹی پنڈلی لے کے حضور دی خدمت انور دے وچ آئے نے سرکار مدینہ امام الانبیاء نے کوئی پٹی نہیں کوئی جراح نہیں بلایا سرکار نے ہاتھ مبارک پھیرے آوے پنڈلی درست ہو گئی شفا مل گئی تے صحابی نے ماریا نعرہ مشکل کشا نبی نبی حاجت روا نبی مشکل کشا نبی جیڑا تے امام الانبیاء نو مشکل کشا مندا ہے شرماؤ نہ چکو نہ مل کے باواز بلند سینے دا ٹل لا کے آکھ دے ہو مشکل کشا نبی نبی اے عبداللہ بن عتیق ٹوٹی پنڈلی کسے جراح کو لے جاویں لات ٹوٹ گئی ہے اے جراح دا کام ہے تیرے پٹی کرے اے جراح دا کام ہے اینو ویکھے اے جراح دا کام ہے کسے ڈاکٹر کو لے جاؤ کسے ٹوٹی ہڈی والے کو لے جڑا ٹوٹیاں ہڈیاں درست کر دو دے کو لے جاؤ آکھیا میں کسے کو نہیں جاواں گا او مو جاوے تے ہو جدا ہوئے کوئی نہ میں تے ہو دے کو لے چلے ہاں مشکل کشا نبی نبی حاجت روا نبی مشکل کشا نبی مشکل کشا نبی نبی حاجت روا نبی ہم پہ کرو کرم کی ایک نگاہ ابھی ابھی ہم پہ کرو کرم کی ایک نگاہ دعا ہے خالق کائنات اللہ وحدہ لا شریک اسانو صحابہ جا عقیدہ نصیب فرمائے آمین و آخر دعویان الحمدللہ رب العالمین